جس وطن دے اندر سیاست دان نو گالی دیون واسطے 100 سپیکر میسر ہوئے تے حکومت روکن والی نہ ہو. عمران خان صاحب دا جلسہ ہوئے، میاں صاحب دا ہوئے، زرداری صاحب دا، یا الطاف بھائی دا، رج رج کے گالاں دیون فوج نو، رج رج کے ملک نو گالیاں دیون، رج رج کے اس دھرتی تے جنوں ماں آکھن اوندے تے الزام بھی لاون، انہاں نو 100 سپیکر میسر تے قوم نو ملک نو کوئی خطرہ نہیں. مسجد دے وچوں جناب اعلی قال اللہ قال رسول دی آواز آئے تے سپیکر لا کے لے آؤ، ملک نو خطرہ ہو گیا. ایسا ہویا کہ نہیں؟ تھوڑا اچھا بولو. کوئی اس تھانے دار کو پوچھے، تھانے دار صاحب جس نے بڑکا باہر مار کے تو دوسرے نو گالاں دے میرے سیاست دان، ادھر تیری زبان کتنی تر جائے، تینوں لاوارش بھی مولوی نظر آئے، تینوں بالکل دھرتی دے اتنے لاوارش یہی مخلوق نظر آئی ہے جنہوں میرے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء. اچا بول ہائے مسلمان، کیڑا کیڑا رونا رو تیرے اترے کے جس وطن دے اندر جناب آلہ رنیاں نچن، 100 نہیں 1000 سپیکر لگا ہوئے دھرنے تے کوئی ٹینشن نہ ہوئے. عمران خان لو جس جگہ تے نواز شریف صاحب دے چیلے نعرے مارن تے کوئی ٹینشن نہ ہوئے. قوم کہندی ہے مولوی بولتا ہے تو پھر تباریت ہوتی ہے. میں کہ شیعہ سنی تے جناب آلہ وہابی دیوبندی تے سنی تے وہابی دا اے جھگڑا اتنی وڈی فرقہ واریت نہیں ہے جتنی وڈی فرقہ واریت سندھی تے پنجابی دی لڑائی ہے. جناب آلہ بلے والوں کی شیر والوں کی جتنی وڈی لڑائی تیر والوں تے پپنگ والوں کی. میں کہنا چاہنا ظالمو جڑا قوماں نو لڑا دے، جڑا قوماں نو زباناں وچ تقسیم کر دے، جڑا قوماں نو برادریاں وچ تقسیم کر دے. ہن وڈیاں کی گلاں کراون تے بلدیاتی انتخاب آ گئے، ہن تے گجر تے جٹ وی لڑ پئے، ہن تے ارائی تے جناب آلہ ملک وی آپس دے اندر آمنے سامنے ہو گئے. ہن تے آکھن کے فلانا موچی فلانا تیلیے فلانا گندا ہے فلانا گندا ہے. اتھے پولیس دی غیرت بھی مر جاندی ہے، کوئی نہیں بولدا. اے بھی ملک دا نقصان ہوندا پیا، اے بھی فرقہ واریت ہوندی پئی ہے. کوئی جا کے دسیا بے شرمو ایک لمحے واسطے شیشے دے سامنے کھڑے ہو کے تساں سوال کرو اپنے آپ نو کس ملک دے اندر اگر مولوی دے سپیکر دی وجہ تو خرابی آئی ہے. اے سپیکر بھی لے جاؤ، اسیں دے بغیر گزارا کر لاں گے. اگر ساڈے سپیکر دی وجہ تو پٹواری نے رشوت لینی شروع کیتی ہے تے لے جاؤ اینو، اگر ساڈے سپیکر دی وجہ تو جج نے اپنا فیصلہ تے قلم بیچنا شروع کیتا ہے، اس سپیکر نو لے جاؤ، سانو ایں دی لوڑ نہیں ہے. اگر ساڈے بولن دی وجہ تو کسے جرنل تے کرنل نے ملک دے راز بیچنے شروع کیتے نے، اگر ساڈے سپیکر دی وجہ تو جناب اعلی پارلیمنٹ وچ بیٹھن والے انہاں پارلیمنٹیرین نے شراب پینا شروع کیتی ہے تے لے جاؤ سپیکر، اگر ساڈی وجہ تو تفتیشی اپنا قلم ویچنا ہے تے تفتیش ویچنا ہے اے سپیکر اتار کے لے جاؤ، سانو لوڑ نہیں ہے. اگر ساڈے سپیکراں دی وجہ تو آفیا صدیقی تساں ویچی ہے تے لے جاؤ جناب آلا، ساڈے سپیکراں دی وجہ تو جناب آلا ملک دے اندر بھتا عام ہویا ہے تے لے جاؤ، ان دی وجہ تو اگر یونیورسٹیاں وچ کڑیاں نچنی شروع ہوئیاں نے تے سپیکر لے جاؤ بابا، سانو ان دی لوڑ نہیں ہے. تے جے اے مولوی دا سپیکر انہاں چیزاں نو ودھاون والا نہیں بلکہ روکن والا ہے، اساں ایکو چیز آکھن گے پھر سپیکر نو کچھ نہ آکھو، اپنی غیرت نو جگاون دی کوشش کرو. اس جگہ تے میں کی آکھاں، وارشاں کہندا گیا ہے علماء کرام، وارشاں جیسا لگ پال دی اتھے رو گیا ہے کہ تے تیر سدیدہ دور لنگیا گئی دنیا تو میرے میاں تھی مبیاں تو مہور منگڑ او رنا مردہ تو رن دا پتر دلیر بڑیا گلا کردا پرے وچ
جس قوم نو قرآن والا چاہیے نا ہوں تو ایک نواں فیصلہ آیا وہ کہندے نے جڑا حافظ قرآن ہوئے وہ جج نہ لاؤ تے جج وہ لاؤ جڑا قرآن تو بالکل جناب کنارہ کش ساری قوم نو وزیر بھی اوے دے چاہیے نے جنہاں نو کلو اللہ نہ دے جنہاں نو قرآن آندا ہے انہاں نال کی سلوک ہویا وڈی مثال ساڈے سید لجپال دا ایویں دا وزیر انہاں نو چاہیے